کربلا کے جان ساروں کو سلام، کربلا کے جان ساروں کو سلام، فاطمہ زہرا کے پیاروں کو سلام، فاطمہ زہرا کے پیاروں کو سلام، فاطمہ زہرا کے پیاروں کو سلام۔ اے حسین ابن علی مشکل کشا، آپ کے سب جان ساروں کو سلام، بولو بولو آپ کے سب جان ساروں ساروں ساروں۔ آپ کہندے نے کہ اکبر و اصغر پہ جان قربان ہو، میرے دل کے میرے دل کے تاجداروں کو سلام، میرے دل کے تاجداروں کو سلام، کربلا کے جان ساروں کو سلام۔ اور عرض کر دیا سونیا لجپالا، میں تسی بڑے لجپالاں دے خاندان نال تعلق رکھ دے ہو، تواڈے گھر دے اندر کوئی منگڑ والا آوے کدے خالی نہیں لٹاندے ہو، لجپالا خیرات عطا کر کے واپس کر دے ہو۔ میں کچھ منگنا چاہنا ہوں، سرکار نے فرمایا پوچھ نہ کی منگنا چاہنا ہے، مانگ تے صحیح نہ۔ مینوں پنجابی والے دی گل پیا تڑپاندی، میرا دل کردا میں پڑھ جاواں اس خاندان دے بارے وچ، نہ جانے پھر کدوں اے پیڑ سج جاوے، میدان لگ جاوے۔ وہ کہندا ہے کہ لجپال پریتاں توڑے تے نہیں، لجپال پریتاں توڑے تے نہیں، جدی باں پھڑ لے پھر چھوڑ دے نہیں، لجپال پریتاں توڑ دے نہیں، جدی باں پھڑ لے پھر چھوڑ دے نہیں، گھر آیا نو خالی موڑ دے نہیں، پھر خیر کرم دی پا دے دے۔ صحیح نہ کی منگنا چاہنا ہے سرکار، میں بڑی توقع تے بڑی امیداں لے کے آیا آپ دی بارگاہ دے اندر، حکم ہوے عرض کر دے ماں، فرمایا بول دے صحیح نہ۔ یزیدی تکدے پہ نے بڑا خوبصورت نظارہ لگا ہوا ہے، اور بن یزید کہنا ہے سونیا میں پہلے یزید دی فوج دے اندر شامل ہاں، آپ دے نال دلوں بڑی عقیدت رکھدا آ، لیکن آپ دیاں شاناں تکیاں نے تے میں کہنا یزید دے ول کہ نہ دنیا خراب کرانا آخرت خراب کرا، بلکہ مرنا تے ہنج بھی ہے وے، تے پھر کیوں نہ چج دا مر جائیے۔ بابا جی کہندے ہوندے سن جے جسم پیدا ہی مرن واسطے ہویا تے پھر کیوں نہ اللہ دی راہ وچ کٹ کے مر جائیے، پھر کیوں نہ سونیا دے نال لا کے مر جائیے۔ سونیا میرا دل کردا اے میں آپ دے لشکر وچ شامل ہوواں، سب تو پہلے ہور دا جسم کٹے حسین دی خاطر نانے مصطفیٰ دی سارے تو پہلے میں اپنی قربانیاں پیش فرماواں، لیکن عرض پیا کرنا میری ایک شرط ہے، ایک وعدہ میرے نال کر دے جاؤ۔ سرکار فرمایا اور پوچھنا کی وعدہ کرنا چاہنا ہے؟ عرض کردا ہے سونیا لجپالا میں مراں گا تا قربانی تا دیواں گا، پہلے مینوں دسو نا آخرت دے اندر نانے مصطفیٰ دے کولوں مینوں حوضے کوثر بھی عطا کرواؤ گے، نال مینوں جنت دا ٹکٹ بھی مصطفیٰ کولوں دلواؤ۔